قرآن نال گتا لگا گتا اچا ہویا لکڑی لگی لکڑی اچھی ہوئی کاغذ لگا کاغذ اچا ہویا جمیں قرآن نال جڑی شاہ لگ گئی اچھی ہو گئی انہیں صاحب قرآن نال جڑے لگ دے گئے اللہ اچا کردہ گیا ہے اچھا بھی قرآن نال گتا لگے تے گتا چلو آلہ اور کچھ نہ یاد ہوگی جملہ تے یاد کر لو نا قرآن نال گتا لگے گتا آلہ اسی اہل سنت والجماعت اہل سنت باقی نہ بولو اہل سنت والجماعت عقیدیں قرآن دے نال جڑی شے لگ جائے او آلے جڑی قرآن دے وچ ہووے او کڈی آلے جڑا قرآن دے نال لگ جائے او آلے جڑا قرآن دے وچ ہووے جی آلے ہے نا اچھا حضور دا گنبد آلے جی ساوی جالی نال دیواراں تھوڑا جا اچھی بولنا مزہ آئے گا دیواراں دے نال لگی ہوئی ہیں اٹاں سیمنٹ پتھر کلر نبی دے روزے دے نال جڑی شاید بھی نسبت ہے او واللہ دے بندیا اے روزہ گنبد اتے دیواراں باہر نے جالیاں دور نے گنبد نو من گئے ہیں گنبد نو من گئے ہیں جالی نو من گئے ہیں اٹا نو من گئے ہیں اتے اڑ دے کبوترہ نو من گئے ہیں اتے پھر دیاں بلیاں نو من گئے ہیں وہ باگڑ بلیا جے بلیاں نو من گئے ہیں اٹا نو من گئے ہیں دیوارہ نو من گئے ہیں گنبد نو من گئے ہیں تے جڑے گنبد والے دے نال وچ ستے نے من جا کوئی پیڑ پہ رہی ہے تے نو اچھا ایک اور جملہ ابو بکر بھی آلہ عمر بھی عثمان بھی آواز نہیں آئی عثمان بھی علی بھی چلو انہیں 4 یاران دی شان پہلے میں ایک شعر پڑھ لوں تاکہ اے ہو جان حلال اچھا جدو ایتاں دی گل ہوندی بندے ہستے اے میں پیار نال گلاں کرنا توڑا نال تاکہ توڑا ذوق نال تازہ رہے الساہائیں حبدار الساہائیں حبدار صداقت دے تے صدیق دا بڑا احسانے جدا لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشانے دین تے سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمانے جڑا نام علی تو سڑدائے ساڑی نظر دے وچ بے ایمان جڑا نام علی متھے پڑھ لینے نے حضور نے خود دسے کسوٹی ہے حلالی علی دا نام سنے تے گلاب دے پھل وانگو ہو جائے تے حرامی سنے تے حکے دے پھل وانگو ہو جائے علی آکھو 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 آواز نہیں آئی اے کنجوسی نہ کرو منافق نہ بڑھو جڑا صدیق والا ہے علی والا ہے جڑا صدیق والا ہے علی والا ہے جڑا صدیق والا نہیں ہو علی والا بھی پھر اصلی علی والے بول لیں علی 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 چمن چمن کلی کلی چمن چمن کلی کلی چمن چمن کلی کلی اے آس پاس دیکھنا مت کوئی بندہ چپ کی تے بیٹھو ہوئے تے سٹیج بھی دیکھنا زیادہ بابا جی حرتی داڑی حرتی توڑا کی نام بزرگو حاکم حاکم کدی بول لے نہیں نہ تاں چپ بیٹھو
جدو دا حاکم چپ کیتی ہے رولا ہی تاں پہ لیکن سانو حاکم وہ ملیا جڑا مسیح تے بیٹھا اللہ خوش رکھے یقین جاؤں انہیں بدیا جو توڑا کسی دا نام کیوں نے لیا مینو بابا سونا لگا اے ایمیں نہیں ساڑھی بلوچ دی آکھے اے سٹیج تے بھی تسی بیکھنا بھی کڑا خوش بھی ہوندہ تے کڑا بیٹھا علی دا نام سن کے اے دا قصور نہیں جڑا علی دا نام سن کے گھبرا جائے او دا قصور نہیں او دی ماں دا قصور ہے اللہ پاک دی قسم ہے جڑا صدیق دا نام سن کے گھبرا جائے عمر دا نام سن کے گھبرا جائے علی عثمان دا نام سن کے گھبرا جائے علی دا نام سن کے گھبرا جائے عائشہ دا نام سن کے گھبرا جائے او دا قصور تھوڑا ہے او دی ماں دا قصور زیادہ ہے اے صحابہ تے اہل بیت نو او سلام کر دینے جنہیں دیا ماما پاک زندگی گزار دی جانے ہونا کو علی چمن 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 کلی کلی مزہ آ جائے چمن چمن کلی کلی دس ویری کہنا ہے چمن چمن کلی کلی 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 چمن چمن کلی کلی